پنجابی زبان دا پوٹھوہاری لہجہ بولن والے ویر ایہہ ویڈیو ضرور ویکھن۔ ساڈے پنجاب نوں بار بار ونڈن دیاں سازشاں کیتیاں جا رہیاں نیں۔ پہلاں ایتھے گورا آیا، اوہنے پنجاب نوں دھارمک پکھ تے ونڈیا، توں ہندو ایں، توں سکھ ایں، توں مسلمان ایں۔ فیر پہلی ونڈ پنجاب دی جغرافیائی اوہنے کیتی 1901 دے وچ، کے پی کے the area Punjab دے وچوں کڈھیا۔ دوجی ونڈ اوہنے 1947 دے وچ کیتی، پنجاب نوں ونڈیا، اک لہندا کرتا پنجاب، اک چڑھدا کرتا پنجاب۔ چڑھدا پنجاب انڈیا دے کول آ، جیہدے وچوں فیر ونڈ کے دو صوبے کڈھے، ہریانہ تے ہماچل۔ اج اوہی وار ساڈے لہندے پنجاب تے کیتے جا رہیا، کدی انتظامی پکھ تے، کدی لسانی پکھ تے۔ آپاں ملتانی، ڈیروی، ریاستی یا بھولپوری ایکسنٹ دی گل کریے تاں اوہنوں اک وکھری زبان بنا کے پیش کیتا اور لسانی طور تے پنجاب دی تقسیم اوتھے منگی جا رہی اے۔ ہن اک نواں شوشہ چھڈیا جا رہیا۔ کجھ شرارتی عناصر ہن جیہڑے کہ پوٹھوہاری ایکسنٹ اے پنجابی زبان دا، اوہنوں وکھری زبان ثابت کرن تے لگے ہوئے نیں، جنہاں دے پچھے بلوچ، کجھ پشتون شرارتی عناصر اوہناں دے پچھے موجود نیں۔ اوہناں لاہور، اسلام آباد ہائی کورٹ دے وچ رٹ پٹیشن دائر کیتی کہ پوٹھوہاری اک وکھری زبان اے اور ایہنوں سینسس دے وچ اور نادرا دے وچ لکھیا جاوے، ٹھیک اے۔ اوہدے خلاف ساڈے بندیاں نے کہ پوٹھوہاری پنجابی زبان دا لہجہ اے، ٹھیک اے، اوہدے خلاف رٹ پٹیشن دائر کیتی۔ ابوالحسنین اعوانہ صاحب نیں، پنجاب سیوک سنگھ دے چیئرمین نیں، طارق جٹالہ صاحب نیں جو کہ پنجابی پرچار دے چیئرمین نیں، اس توں وکھ ساڈے وکیل طاہر سندھو صاحب نیں اور جو کہ اس کیس نوں ہینڈل کر رہے نیں ملک وحید اختر اعوان صاحب، جو کہ ایہدے اپنا وکیل نیں اس کیس دے۔ سو اسیں ایہہ گل کردے آں کہ پوٹھوہاری پنجابی زبان دا اک انگ اے، اک حصہ اے، اک لہجہ اے۔ اوہ تسیں علمی طور تے ویکھ لو، ادبی طور تے ویکھ لو یا کسے وی ماہر لسانیات نوں پچھ لو، تہانوں دس دوگا کہ پوٹھوہاری پنجابی زبان دا اک ایکسنٹ اے۔ کجھ شرارتی جیہڑے اج اوہنوں وکھری زبان منوا کے فیر کل نوں لسانی ونڈ منگن گے کہ بھائی ساڈی زبان پنجاب توں وکھری اے، ساڈا صوبہ اک وکھرا بناؤ۔ سو تہاڈے پوٹھوہاری لہجہ بولن والے ویراں واسطے میری اک ریکویسٹ اے، اک بینتی اے کہ تسیں اٹھو، آواز چکو ایہدے خلاف جو کہ شرارتی عناصر اسلام آباد ہائی کورٹ دے وچ رٹاں دے رہے نیں کہ پوٹھوہاری اک وکھری زبان اے۔ اگر اوہ وکھری زبان اے، تسیں میاں محمد بخش نوں کیہڑے کھاتے دے وچ پاؤنا اے؟ ہور وڈے وڈے گجر خان دے جیہڑے شاعر نیں، خود نوں پنجابی مندے نیں، تسیں اوہناں نوں کیہڑے کھاتے دے وچ پاؤنا اے؟ میں تہاڈے اگے اک عرضی کردا، پنڈی خیل دے وچوں، اٹک دے وچوں، جہلم دے وچوں، گجر خان دے وچوں، پنڈی دے وچوں، اسلام آباد دے وچوں اٹھو، آواز چکو ایہدے خلاف، ٹھیک اے؟ اور اس رٹ پٹیشن دے نال کھڑے ہووو۔ ویکھو نا، پوٹھوہاری پنجابی زبان دا ایکسنٹ اے۔ اگر ایہہ زبان ہوندی تاں جیہڑے پہلاں ایتھے سینسس ہوندے رہے نیں، تسیں ویکھ سکدے او، اوہناں دے وچ پنجابیاں دی تعداد جیہڑی ہے سی، اوہ کتے 62% اے، کتے 57% اے، کتے 48% اے، اج 38% اے۔ تاں اسیں نیانے وی پنج پنج جمدے آں، ساڈی تعداد جاندی کدھر آ، اسیں گھٹدے کیویں آں؟ سوچن والی گل تاں ایہہ، اوہ اسیں ایویں گھٹدے آں کہ ساڈے جیہڑے ایکسنٹ نیں، جیویں ماجھا، مالوا، دوآبہ، جٹکی، پوٹھوہاری، ملتانی، دھنی، چھاچھی، ایہناں لہجیاں نوں وکھریاں زباناں بنا کے وچوں گنتی کڈھی جا رہی آ اور لوکائی دی گنتی گھٹ ہو رہی آ، پنجابیت دی گنتی گھٹ ہو رہی آ۔ باقی معزز عدالت توں ساڈی ریکویسٹ اے، اسلام آباد ہائی کورٹ اگے اک بینتی اے کہ تسیں اس کیس the فیصلہ ماہر لسانیات سد کے کرنا، علمی حوالے نال، ادبی حوالے نال لوکاں دی رائے لے کے اس کیس the فیصلہ کرنا کہ پوٹھوہاری جیہڑا ایکسنٹ اے، اوہ پنجابی زبان دا لہجہ اے یا اک وکھری زبان اے۔ باقی سانوں ساڈی معزز عدالت توں پوری امید اے، اسیں پر امید آں عدالت توں کہ اوہ فیصلہ حق سچ دا کرن گے اور صحیح کرن گے۔ اسیں اوہناں تے ڈوراں چھڈیاں نیں یا رب سوہنے تے ڈوراں چھڈیاں نیں۔ باقی شرارتی عناصر جیہڑے ہن، اوہ تاں اپنا کم وکھا ای رہے نیں۔ باقی میں فیر بار بار ایہہ کہوں گا اپنی عدالت نوں کہ تسیں ماہر لسانیات اور علمی ادبی حوالے دے نال میاں محمد بخش پڑھ کے اس کیس the فیصلہ کرنا۔ اگر میاں محمد بخش جیہڑے ہن، اوہ پنجابیاں نوں نہیں سمجھ آؤندے، تاں فیر اسیں من لیندے آں کہ بھائی جی، پوٹھوہاری اک وکھری زبان اے، وکھرا سارا کجھ ہے اوہناں دا۔ اگر میاں محمد بخش سانوں سمجھ لگدا سب نوں، معزز جج صاحب نوں سمجھ لگدا، عدالت نوں سمجھ لگدا، تاں فیر من لینا کہ بھائی جی، ایہہ اک پنجابی زبان دا اٹوٹ انگ اے، پنجابی زبان دا اک حصہ اے۔